میرے آقا صلی اللہ علیہ وسلم دے اتے اللہ بھی درود بھیجندن، فرشتے بھی درود بھیجندن، ایمان والے او تساں بھی درود بھیجو۔ یہ تو معنی سنی بیٹھے ہو۔ درود اتنا فضیلت والی شے ہے، درود پڑھنا میرے آقا تے، درود بھیجنا میرے آقا دے اتے اتنے فضیلت والی عبادت ہے، اتنے شان والی عبادت ہے، اتنی عظمت والی عبادت ہے، اتنی رفعت والی عبادت ہے۔ ایک حدیث دے اندر، جیری حدیث ترمذی شریف دے اندر موجود ہے، جہدے راوی حضرت علی سید امام ترمذی فرمیندن ھذا حدیث حسن، حدیث بھی صحیح ہے بالکل۔ کیا حدیث ہے؟ میرے آقا فرمیندن البخیل من ذکرت عندہ فلم یصلی علی، وڈا بخیل ہے او بندہ جہندے سامنے میں محمد دا نا آوے تے درود نہ پڑھے۔ توجہ ہی کرو، توجہ ہی کرو۔ میرے آقا فرمائے وڈا بخیل ہے او بندہ جہندے سامنے میں محمد دا نا آوے، میں محمد دے تذکرے تھی مل، بھامے میاں تقریر دے اندر، بھامے میاں کئی تحریر دے اندر، بھامے کئی مجلس دے اندر، بھامے کئی کانفرنس دے جلسے دے اندر، بھامے دکان تے مکان تے، جتھا میرے آقا دا نا آوے، میرے آقا فرمیندن میرے اتے درود پڑھو جا، نہ پڑھ سو، توجہ کرو، نہ پڑھ سو تے میں محمد دا فتوہ ہے جو تسا بخیل ہو۔ تسا کیا ہی وے؟ بخیل ہی وے۔ میں محمد تے درود پڑھو۔ ہن تو آپ کو بھی سمجھے نا، لمبا درود جرا ہے اچھی شان والا ہوتا ہے درود ابراہیمی، لیکن انہیں موقع دے اتے اتنا وقت نہیں ہوندہ بندے کنے، تساں صرف نہ سنو میرے آقا دا، یہ چاہ کیا کرو صلی اللہ علیہ وسلم، کیا کہتا کرو صلی اللہ علیہ وسلم۔ جیلے میرے آقا دا نا آوے، حضرت محمد سین دا نا آوے تو کیا آکسو صلی اللہ علیہ وسلم آوے سی پک وے سی۔ جدن ایک جملہ آکسن توجہ کری دی شان کیا ہی جملے آکھن دی، میرے آقا فرمیندن ایک دفعہ تو سائے جملہ آکسو اللہ پاک تھوڑے ڈا درجے بلند کر لے سی، تھوڑے نام اعمال چڑا نیکیاں لکھی جوے سن، تھوڑے نام اعمال وچوں ڈا گناہ مٹوے سن۔ یہ کوئی معمولی مقام ہے؟ درود دا کوئی معمولی شان ہے؟ اور بھی ایک حدیث شریف دے اندر کھڑے چا میرے آقا فرمیندن اگر تھوڑے وچوں کوئی بندہ ڈاٹا غریب ہوئے، بہت تنگ دست ہوئے، جہندے کولو 1 روپیہ بھی ہوئے کیا خرچ نہیں کر سکتا اللہ دے نام دے اتے، صدقہ نہیں دے سکتا، اتنا غریب ہے، میرے آقا فرمائے میرے اتے درود چا پڑھو اللہ تو کو صدقے دا ثواب دے سی۔ حضرت فرمائے میرے اتے درود پڑھو، کیرا درود؟ اللہم صلی علی محمد عبدک و رسولک و صلی علی المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ یہ درود ہے اللہم صلی علی محمد عبدک و رسولک، اے اللہ درود بھیج اتے اپنے محمد دے، او محمد جرا تیرا خاص بندہ ہے، او محمد جرا تیرا خاص رسول ہے، اتے اللہ درود بھیج تے اپنی رحمت بھیج تمام مومن مردیں دے اتے، تمام مومن عورتیں دے اتے، تمام مسلمان مردیں تے عورتیں دے اتے اللہ اپنی رحمت بھیج۔ میرے آقا فرمایا اے درود پڑھنا تو آڈے ذمے تے اللہ پاک صدقے دے ثواب عطا چا کریں دن۔ ہوں ذرا میرو دیکھ توجہ کر، ایک دفعہ میرے آقا فرمایا ایک دفعہ درود پڑھیں اللہ پاک ڈا درجے بلند کریں دن، اللہ پاک ڈا گناہ مٹیں دن، اللہ پاک ڈا نیکیاں لکھیں دن، نام اعمال دے اندر اتری نیکیاں مل گیا۔ کتنا؟ دوجی حدیث دے اندر فرمایا کہ اگر درود چا پڑھیں تے اللہ صدقے دے ثواب دے دیں، اور تیجی حدیث دے اندر فرمایا جیرا بندہ میں محمد دا نا سنے تے درود نہ پڑھے وہ ہے بخیل۔ یہ ان فتوہ میں نہیں لایا، میرے آقا نے فرمائے حدیث پاک اچھ کھڑے۔ ہن تو سا ایک گال ذرا سمجھی بیٹھو تو ذرا سجاگ تھی کہ گال میری سنو اگلی جیری میں تو دسن چاہنا۔
یہ حدیث پاک کے اندر فضیلت موجود ہے۔ اللہ میں کو تو کو سارے مسلمانے کو اندو تے عمل کرن دی توفیق عطا کرے۔ ہن میں جملہ پہ آد آئیں، جہے لوگ اذان دے ویلے تکبیر دے ویلے اگے پیچھے انگوٹھے چمدن اکھیں تے لیندن، لوگ چمدن کے نہیں چمدے؟ انہیں کو آکھ میاں تو سامی سا کو ایک حدیث تا لکھا لو، ایک حدیث پورے ذخیرے حدیث دے وچوں صحیح سند دے نال حدیث تا لکھا لو۔ حضرت فرمائے جیرا میں محمد دا نا سنے انگوٹھے نہ چومے او بخیل ہے، جیرا میں محمد دا نا سنے اور ان دے بعد جیرا ہے ان کو صدقے دا ثواب جیرا ہے انگوٹھے چومے صدقے دا ثواب تھیندے، یا جیرے میں بہترین نیکیاں بیان کیتن حضرت دی ایک حدیث لکھا لو چاہ جیندے چے فضیلت موجود ہوئے انگوٹھے چومن دی حدیث تساں لکھ دیوا ہے، اعلان میں کرے سا سندے پیو کہے نا آپ ہی چمساں اعلان بھی کرے ساں سارے جماعتوں کا ساتھ انگوٹھے چمے کرو، لیکن ایک دی ایک حدیث چاہی دیئے پورے ذخیرے حدیث دے وچوں حدیث بھی لکھ دیو، عبارتی لکھ دیو، سندی لکھ دیو، کتاب دا نا تے صفحہ لکھ دیو، سن کی تے اعلان میڈا انشاءاللہ العزیز قیامت آ سکتی ہے، لیکن کوئی مولوی دا جواب نہیں دے سکتا۔ میں تو کئی دفعہ عرض کیتے میں کہ 50 سال ہو گئے میں کو صدر دینے رہن جو ہیں، میں جیرا مسئلہ بیان کیتے آج تک کوئی مولوی تردید نہیں کر سکیا۔ اگر یہ بھی تساں یاد چا کرو انشاءاللہ کوئی مولوی تو کو حدیث نہ لکھ رہی سی۔ میرے محترم حدیث دے اندر انگوٹھے چمبر دی فضیلت نہیں، حدیث دے اندر درود پڑھن دی فضیلت۔ اللہ میں کو تو کو سارے مسلمانے کو عمل دی توفیق عطا فرمائے۔